السلام اے نور اول کے نشاں، السلام اے رازداری کن فیکون، السلام اے داستان بے کسی، السلام اے چار ساز بے کساں، السلام اے دست کے باطل شکن، السلام اے تاجدار ہر زمان، السلام اے رہبر علم لدن، السلام اے افتخار عارفاں، السلام اے راحت دوش نبی، السلام اے راحت دوش نبی، السلام اے راکب نوکے سنا، السلام اے بوترابی کی دلیل، السلام اے شاہ باغ لامکاں، السلام اے ساجد بے آرزو، السلام اے رازدان قدسیاں، السلام اے ذوالفقار حیدری، السلام اے کشتان تسلیم جاں، السلام اے مستی جانی نجف، السلام اے جنبش کون و مکان، السلام اے راز قرآن کے مبین، السلام اے راز قرآن مبین، السلام اے ناطق راز نہاں، السلام اے ہم نشین ریگ دشت، السلام اے کچھ کلائے خوش رواں، السلام اے در دین مصطفیٰ، السلام اے مدعن علم رواں، السلام اے گوہر عین علی، السلام اے گوہر عین علی، دین پیغمبر کے عنوان جلی۔